مدنی دے بعد رہبر صدیق مننا پوسی آقا دا جانشینے مدنی دا جانشینے تسلیم کرنا پوسی مدنی دے بعد رہبر صدیق مننا پوسی جیویں رلے ستے ہیں خالق میں اٹھے محبوب دے ہتھوں جو کوثر کھڑا وڈے سی محبوب دے ہتھوں جو کوثر کھڑا وڈے سی جو کچھ صدیق دے سی جو کچھ صدیق دے سی تسلیم کرنا پوسی مدنی دے بعد رہبر صدیق مننا پوسی ایتاں صدیق اکبر ہے لوگو جت کرتے مدنی آیا نہیں آ پایا خود رب کلے جبریل پیام لے آیا ہاں دوش صدیق تے قدم محمدی کہ رب نے شان ودھایا ہاشمی والج پال محمد وچ روزے پاک سلایا مدنی دے بعد رہبر صدیق مننا پوسی مدنی دے بعد رہبر صدیق مننا پوسی آقا دا جانشینے تسلیم کرنا پوسی